سن۔ کی گل سناں؟ پچھلیاں دی سن سن کے میں ہور اجے تھکا نہیں ہاں۔ میری گل سن، انہاں دا ماں پیو گیا مر، توں انہاں دے واسطے پیو وی ایں، ماں وی ایں، سارے رشتے، ماں انہاں دی چاچی اے تے میں وی ماں۔ میری گل سن، انہاں نوں پیار طریقے نال سمجھا، انہاں دا وسدے ولدے رہویں، گھر انہاں دے اجڑ گئے، کل انہاں نوں کسے ٹکر نہیں پکا دینے۔ اوئے اجڑ گئے تاں میں کی کراں؟ میں ٹھیکہ لیا ہویا؟ ہر تریے دے وار لڑے کھوتے ہوندے نیں، کدے اوہنوں مناون جا، کدے اوہنوں مناون جا۔ مینوں تے ہور کم ہی کوئی نہیں، بس ایہہ مناون مناون تے میں زندگی گزار دیواں۔ وے میری گل سن وے ککی، کجھ ہی نہیں ہوندا۔ او نکے نیں تے توں وڈا ایں، ہمیشہ وڈے نکیاں نوں سمجھیندے نیں۔ او گل تیری صحیح اے، وڈے سمجھاندے نیں۔ میں سمجھا سمجھا تے بورا ہو گیا۔ او مینوں سمجھ نہیں آندی، انہاں دی کھوپڑی دے وچ عقل اے کہ توڑی بھری ہوئی اے۔ دہائی خدا دی، ہن توں ہی ولا جا۔ ہن انہاں نوں اک وار سمجھایا، دوبارہ نہ فون کیتا تے میں آکھساں وے میرا پتر، ہن نہ لڑو تے نہ رناں نوں کٹو، وسدے ولدے اجڑ جاسو، تہانوں کسے من کوئی نہیں پکا دینا۔ او میں تاں نا، میں پنڈ دا چودھری ہاں، میرے کول پنچایتاں ہوندیاں نیں۔ میں تاں نا تینوں دو گھتاں تے تینوں بھجا دیواں۔ جیہڑا آکھے میرا گھر اجڑا پیا، اوہنوں میں آکھساں میرا تاں آپدا اجڑا پیا اے۔ میرا کیویں وسا، میرا توں وسا جا تے میں تیرا وسا دیواں۔ توں آندا مینوں کیوں مارسیں؟ بھریا بھتریاں دی کاوڑ میرے تے کڈھدا پیا۔ مار آپدیاں اگلیاں پچھلیاں نوں۔ اک توں مر جا، او تیرے کھاواں کلاں دے چاول۔ اے لے، نواں کٹا کھلا کھوتا ای۔ توں مارن توں پہلاں ہی اکھڑ جا واہنے طرح۔ تے توں میرا ناں کیوں لیا؟ میں تاں نا، میں ہنے جاساں، میں اجاڑ کے آ جا سکنا۔ وے تیرا ہووے مکالا، ائی ٹر جانا، جدے جاندا پیا اودے ٹر۔ مینوں سمجھ نہیں آندی، میں پنڈ دا چودھری ہاں یا میں تیرا غلام ہاں؟ توں سم میرا غلام، اگے ٹر۔ میں شادی کر کے تیرے عذاب وچ پھس گیا۔ وے ہک نال کھوتیا، تیرے نال تے میں زندگی گزارن توں وی دکھی ہوئی پئی آں۔ ہن نکو نک ہوئی پئی آں۔ اوئے آٹے والی مٹی آ، ٹک کے رہ جا۔ او نہ میں تینوں سچی مچی مار دیواں چار۔ واہ جی واہ، توں چار ایویں مار دیسیں۔ میں جاندی پئی، جیہڑا کچھ کرنے کر لے۔ توں ایں پیکیاں تے جا تے میں تنے طلاقاں تیرے گھرے نہ گھلیاں، تیرے ماں پیو دے تے مینوں آکھیں۔ آ ہن ککی سمجھا تے گئی اے۔ اوندے سمجھائے دا کی فائدہ؟ اوندا تینوں اثر کوئی نہیں ہویا۔ او کی کر بیٹھی ہاں ہن میں؟ تینوں کوئی نہیں پتہ لگیا توں کی کیتی بیٹھی؟ او سرہاندی چڑھی بیٹھی اے۔ میں اتھے پواندی بہہ جاواں؟ توں بہہ، میں تیرے واسطے چاہ بنا کے لے آؤنا۔ او سیاپا سارا میں ہی کرنی آں۔ اگوں منہ ویکھ کیویں پٹدی اے، تینوں آکھیا نہ بولی کر۔ گنگی بن جاواں، زبان وڈھ دینی آں۔ توں میرا سائیں ایں، میں تیرے نال بولنا تے ہے ہی اے۔ اوئے ہوئے، اوئے آ کدوں میرے متھے لگ گئی گندے خاندان دی۔ میں تیرا سائیں آں تے سائیں والی قدر کر، اکھاں نیویاں کر تے زبان بند کر۔ میرے خاندان نوں نہ پُنی جا، میرا خاندان چنگا اے تیرے خاندان نالوں۔ لگی تینوں سمجھ؟ تے توں میرا سائیں ہیگا ایں۔ میں اس گلوں نہیں بولدی پئی تے میں چپ کر کے تیریاں سندی ہی رہندی آں۔ جے میرے بھراواں نوں پتہ چل گیا نا، تے تیری انہاں نے او رڑی کڈھنی اے نا کہ ساری زندگی توں پچھتانا اے۔ میرا دماغ خراب ہوندا پیا ای۔ او میرا چاچا ہن سمجھا کے گیا ککی۔ او میرا چاچا اے، کوئی سرکس دا کتا نہیں جیہڑا اتھے بھونک کے بھج گیا اے۔ تے بھراواں دیاں مینوں تڑیاں لاندی پئی۔ نہ بھائی، نہ مار۔ چنگی آں۔ چپ کر بھرجائی، توں چپ کر۔ تیرے کولوں پنواندی رہواں تے۔ چن پتر، توں اج اک سائیڈ تے ہو۔ مار دے مینوں اس ذلالت نال۔ نہ بھرا، نہ ماریں میری بھرجائی نوں۔ نہ ماریں میری بھرجائی نوں۔ او توں میرا بھرا ایں۔ او میری ماں جمیا ایں۔ توں تیسری بڈھی دیاں سائیڈاں لیندا پیا۔ تے بال نوں کٹی جانا، تینوں شرم نہیں آندی؟ میں اج تیرے نال ہک ہکڑی کر کے رہساں۔ تے کر دے، دے طلاق مینوں تے میں اپنے پیکے گھر جاواں۔ چپ کر میری بھرجائی، بہہ جا توں۔ توں میری ماواں بھرجائی ایں۔ چن پتر، جے توں اس گھر چ نہ ہوویں تے میں اس گھر دے وچ 1 منٹ وی نہ رکاں۔ نہ بھرجائی، میں نہیں چاہندا کہ توں جناب میرے وڈے بھرا نال لڑ کے تے توں چلی جاویں۔ اوہو، آئے فلم گئی اے چل۔ ہن ویکھ میں کیہڑے سینمے تینوں لیندا۔ استاد جی، ہاں؟ او سینمے دیاں ٹکٹاں میں دیساں۔ ایہہ گل نہیں اے، او میں تینوں اگاں دسنا۔ ایہہ تیلی والا سینما، تیلی والا۔ ہور آ، آ جا، آ جا، آ جا۔ سوہنیا۔ جی آکھا۔ کی بنا رہے ہو؟ جانو، آلوآں دی بھنڈی بنا رہی ہاں۔ چلو ٹھیک اے، جیہڑا تیرا دل کردا اے او بنا۔ میں ایدے آ جاواں، دھپ تے نہ کھلو۔ اوتھے بڑی چھاں ہیگی، ایتھے وی دھپ ہی اے، ہور ایتھے کیہڑا جے تمبو لگے کھلے۔ ہائے اللہ، تے میری اکھاں دے سامنے بہہ جاویں گا، میری اکھاں ٹھنڈیاں ہون گیاں، تیرا کی جاندا اے؟ ہاں ٹھیک اے، ٹھیک اے، میں تیرے کول بیٹھا تھیا۔ ویکھیں سڑدا ای تھلے، ویکھیں سالن۔ نہیں سڑدا۔ اچھا، ہن سالن تاں ہوندا پیا تیار۔ مینوں ایہہ دس بھئی روٹی توے آلی پکانی کہ تندوری آلی؟ جیویں میری سوہنی جان دا آرڈر۔ شہزادیو، توے دی آکھسو تے میں توے دی پکا دیساں، تندوری دی آکھسو تے میں تندوری دی پکا دیساں۔ ایہہ ہے بھئی جیہڑی ہے نا روٹی توے آلی، اوہ سویرے چنگی لگدی۔ ایس ٹائم ذرا دوپہر the time ہے، تندوری آلی روٹی چنگی لگدی تے نالے اتوں ہے آلوآں دا سالن، ہور کم کرارا ہو جاسی۔ میاں جی، میری تے مجبوری ہے کیونکہ میں سالن بنا رہی ہاں۔ تسی میری جان دے ٹوٹے اندر جا تے پکھے تے سوو۔ چلو ٹھیک، پکا مڑ جلدی لیا۔ اوکے ہو گیا۔ باؤ یار، گاں ماشاءاللہ 2.5-3 لکھ روپے دی گاں ہے یار۔ مڑ کوئی نہیں وکی؟ نہیں وکی یار۔ کوئی 5000 مینوں دے، میں وکوا دیواں۔ یار، 5000 لے لے، بھاویں 10 لے لے یار، ایہہ کیہڑی گل ہے؟ بس ٹھیک ہے، میں تینوں وکوا دینا۔ چل یار۔ ہاں۔ چپی۔ جی، جی۔ جانو، باہر آ ذرا۔ حکم۔ آ سالن چیک کر، کیسا بنا؟ ہن ایہہ نہ کہہ دے بھئی صحیح نہیں بنا۔ سوہنا بنیا، توں بناویں تے سالن سوہنا نہ بنے، ایہہ ہو سکدا ہے بھلا؟ اللہ، ٹیسٹی ہے، ٹیسٹی۔ جھوٹی تعریف نہ کریں میری۔ نہیں، چنگا بنیا۔ تھلے ڈگدا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اک منٹ کولی رکھیں نا تے میری سائیڈ توں گل سن۔ کیوں، ایہدے کرنٹ ہے؟ او نہیں، ایہہ گل تاں کرن دے۔ اور آویں نا۔ میری گل سن، آ دا قد ویکھ۔ تے کیڈا پیو تیرا چنگا تے کیڈا تہاڈا خاندان چنگا۔ او توں وچوں کتھوں جم پیا بجو؟ او کی ہویا؟ جلدی دس، میں روٹی کھاندا پیا، اٹھا کے لے آیا تے۔ لکھ لعنت یا رنو آ۔ پہلے دینہہ دا ای سوانی دے گوڈے نال بیٹھا جوڑ تے۔ او میری گل سن، او شہزادی دا کیہڑا قصور ہے تیری بھین دا؟ او جگا اونوں لتاں ماری جاندا، ڈڈکے ماری جاندا۔ مینوں ویکھ تے ایڈا دکھ لگا۔ میں آکھیا بھئی میری دھیاں دی جگہ تے میں بھج تے تینوں آن دسیا۔ او بٹھیری بولدا نہیں ہے۔ ہاں ہاں، تیری بھین نوں بڑا کٹیا سو۔ جدوں میری نگاہ پئی آئی نا، اودوں ہی کڈھدا پیا۔ اوئے، میری بھین ایڈی مویاں دی ہے، جیہڑا جگا اونوں کٹی جاندا ہیاں نال۔ آ ویکھ میں ہن کی کردا اوندی بھین نال۔ اوئے، او مویاں سائیاں دی وی ہے، او موئے ہویا۔ او ویکھیں نا، او معصوم بالڑی دے جھٹے پھت، ائیں تروکی ودا، اساں کاتھ توں ویندے رہے تے اساں ویکھ تے مینوں تے روون آ گیا۔ بس کر، ہن ویکھ میں کی کرنا۔ آ ای سینمے چ فلم لگی، ایتھے بعد ویکھ۔ توں ایتھے۔ اوئے۔ وے کی ہو گیا؟ کمینیا، مینوں کیوں ماری جانا؟ ہلے مینوں وجہ دس، مینوں کیوں ماری جانا؟ او توں ایتھے تلیاں تے کھاویں تے میری بھین اوتھے گلیاں دے وچ او کھلے کھاوے تیرے بھرا کولوں۔ اٹھ۔ اوئے، مینوں مار گیا، کوئی بچا۔ اٹھ۔ چل، اج تینوں اندر میں پھاہے لاساں۔ چل، چل اندر۔ اوئے ہستیا، مینوں وجہ دس، کیوں ماری جانا؟ اوئے ہاں لے، میں مر گئی۔ چپ ای، میں نہ مار، میری غلطی تے دس دے۔ شبیریا۔ ہاں جی۔ آ بھرجائی تیرے کول بیٹھی، تاں وچھے ویکھ لے۔ اچھا۔ جیہڑا دل کردے نے چوں ہک توں لے لے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں، پسند کر لے دوواں چوں جیہڑا دل کردے۔ میں تے ہک ہی نہیں دینی اینوں وچھا۔ چپ کر تے بہہ، چپ کر تے بہہ۔ بندیاں دی گل وچ نہ بولی کر۔ کیوں؟ بندیاں دی گل وچ نہ بولاں، کس گلوں؟ پورا میری گل سن۔ اوتھے ویکھ، توں ویکھ۔ ایندے کول گاں لیندے پئے سوئی ہوئی۔ آ وچھا دے، میں آکھیا، ایندے کول گاں سوئی لیندے پئے، سمجھا کر، سوئی آ دودھ پیتا۔ پہلے تاں دسیا ای اینوں کھٹے آ۔ آئے مینوں پسند آئی جئی آ، گاڈی وی گنی وی گھتی تے چٹے وی رنگ سوا چون۔ بس ٹھیک ہو گیا، ایہہ لے جا تے باقی تینوں پیسے بندے بندے دیساں تے گاں دے جا سوئی ہوئی۔ اس گاں دا وی پھل ہے کوئی نہیں، مینوں بڑے پھل پیارے لگدے نیں۔ باؤ، گاں ہے سچی سوئی ہوئی، اوندا پھل گیا مار۔ آ تہاڈے کول ہک ہور ہے، تسی اوندے ہیٹھ پا لوے تے آ میں لے جانا۔ اے دوویں رل کے بھرا صلاح نہ کرو۔ اے بھراوا، پہلے گاں ایتھے لیا کے بنھ، مڑ وچھا چھڈ کے لے جاویں۔ او بھرجائی، آ میں لئی چلاں نال، چل توں میرے نال آپاں چلیے، اوتھوں گاں میں تینوں چھڈ دیساں، توں گاں لے تے گھرے آ جاویں۔ چنگا، چھڈ لا۔ اک منٹ، فون آندا پیا۔ سن۔ ہیلو۔ ہاں؟ او جگیا، او کنی کو واری میں تہاڈے گھر وساواں، مینوں تاں سمجھ نہیں آندی پئی۔ او چلو آ جانا، آ جانا۔ مینوں پتہ ہے میرا زندگی دے وچ ہور کوئی کم نہیں، بس تہاڈے ہی ذمے لگا رہساں۔ ہن کی مرنا پے گیا؟ مڑ لڑ پئے۔ ایہہ ہک تے تیرے جیہڑے بھتریے نیں، ایہناں دکھی کیتا۔ وے بھاؤ، اے کالا چھڈ کے لے جا تے میری گاں کہیں بنھ جاویں۔ ٹھیک ہے بھرجائی۔ چھڈ منٹ مار، اسی ایہہ رولا مکائیے، ساڈے گلے وی مرنا ہے۔ چلا، ذلیل ہو گیا میں تاں۔ ٹور اگاں۔ چل، چل۔ ہن بس، ہن توں اوہدے گھر رہویں گی تے میری بھین میرے گھر رہسی۔ چپ ای، مینوں چھڈ چا، مینوں توں بلا وجہ ماری جانا ایں۔ مینوں جا تے آودے بھرا کول پچھ لون دے بئی تیری بھین جٹی نوں اوہنے کیوں ماریا اے؟ بس، توں ہن پچھ یا نہ پچھ، میں تینوں نہیں رکھنا۔ تینوں میں اوہدے گھلنا تے آودی بھین ایتھے لے کے آؤساں۔ پیا وے اللہ دا ناں اے، مینوں گھروں نہ کڈھ، میں تیرے بغیر مر جاواں گی۔ او توں بھاویں مر تے بھاویں جی، او میں تینوں ہن 1 منٹ نہیں گھر رکھنا۔ آودی بھین نوں میں آودے گھر لیاؤنا، اگاں مار۔ او میرا پتر، جیہڑی آ گلیکسی سینمے تے فلم ویکھی اے نا، ایہہ ہن جگے تے چال مکائی اے۔ ایہہ فلم کدوں اے تے لڑائی آئی؟ او بے غیرتا، سینمے جوگے پیسے کوئی نہیں۔ ایہہ سینما ای سمجھ آ کیویں سلطان راہی طرح دروہی ودا، جیویں انجمن نوں دروندی آ جا۔ میں تینوں پیا آہنا، میرے کول منجی دے اُتے چڑھ کے نہ بیٹھی رہو۔ کہہ دتا نا، ایتھوں چلی جا، میں تینوں نہیں رکھ سکدا۔ میرا دل اٹھ گیا تیرے توں جٹیے۔ باؤ، ایہنے کی نقصان تیرا کرتا، کیوں ایہنوں کڈھنا ایں؟ توں چپ کر کے کھلو اوئے۔ جٹی، میرے منہ ولے نہ ویکھ۔ اج ایہہ تیرا ساتھ نہیں دیوے گا۔ جے ساتھ دیوے گا، ایہہ وی تیرے نالے چلا جاوے۔ مینوں تہاڈے دوواں دی کوئی نہیں لوڑ۔ نہ میں اج جانی آں، نہ میں کل جانی آں۔ گھر چاہے مندا ہووے تے چاہے چنگا ہووے، جیہڑیاں عزت والیاں دھیاں بھیناں نیں نا، اوہ نبھاندیاں نیں۔ میری ماں نے مینوں ایہہ کہیا ہیگا سی کہ دھیے، ایس گھروں تیری ڈولی جا رہی اے تے اوس گھروں تیرا جنازہ نکلنا چاہیدا اے۔ اودوں تاں توں بڑا مینوں سہریاں گانیاں نال ویاہ کے لے کے آیا ایں۔ میں کیہڑی اُدھل کے آئی آں جیہڑا میں پھڑاں دوپٹہ تے میں چلی جاواں؟ ہیں؟ اودوں تاں اگے پچھے گڈیاں سی۔ نالے میرا کی قصور ہیگا؟ جانا تے توں چلا جا۔ نہیں، اس گھر وچ تیرا میں پیر نہیں رہن دیاں گا۔ توں ایتھے رہویں تے مینوں ایہہ گھر کھان نوں آہندا اے۔ میرا اک یار سی، اوہنے بالکل سچی گل کیتی سی جیہڑی مینوں کیتی، اوہ اج میرے اگے آندیاں پئیاں نیں۔ ایہہ فیر تیری بھل اے کہ جٹی اپنا گھر چھڈ کے جائے گی۔ جٹیے، میں تینوں کہندا پیا چلا جا۔ میں نہیں چاہندا تیری گت ہووے تے میرا لتر ہووے۔ میں عورت آں، میں کوئی خسرا نہیں جیہنوں کہنا پیا چلا جا۔ مینوں زیادہ گلاں نہ سنا، میں کہہ دتا نا چلی جا۔ اوہ نہ ہووے تیری گت ہووے تے میرا لتر ہووے تے پورا پنڈ تیرا تماشا ویکھے۔ توں تتے توے تے وی بہہ جاویں نا تے کہویں کہ توں چلی جا، تے میں تائیوں وی نہیں جانا۔ او چنا، اینوں لے جا، میری اکھاں توں دور کر لے، نہیں تے میرے ہتھوں ایہہ ماری جائے گی۔ آ ویکھ میرے بھراوا، بھرجائی میری نوں گھروں نہ کڈھ۔ گھر وسدے سوہنے لگدے نیں، جدوں گھر اجڑ جاون، اودوں بھئی قبرستان بن جاندے نیں۔ توں مینوں نہ ایہہ بتا بڑا، میں جو کہندا پیا اوہدے تے عمل کرو۔ سکھ کچھ نکے بھرا کولوں، تیرے نالوں سمجھدار اوہ ہیگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں چاچا، خیر ہووے؟ خیر کے ہی ہے؟ تیری بھین دے جنڈے پھاتھے، چپ ای دروہی پھردا چلھے تے، کی اے کہ سالن لیٹ پکایا سو تے روٹیاں کہ نہیں پکائیاں سو نال۔ بھئی ہک کم ہک ٹائم which ہو سکدا، دو تے نہیں ہو سکدے۔ تے اُتے چڑھ تے ایں اوہنوں گھسنے مارے سو۔ بس چاچا بس، پہلے اوہدی بھین چڑیل میری جان نہیں چھڈدی پئی، اتوں توں آ تے نواں دکھ سنا دتا اے۔ ہن ایہہ میرا گھر نہیں وسے گا، میں اینوں اودھر دفع کراں گا، اپنی بھین نوں گھر لے کے آواں گا۔ ہن میں کدے وی نہیں گھر وساواں گا۔ میری گل سن، چوپی کول میں اینوں کھوہ لیا، چوپی مینوں ایتھوں پھڑیا، مڑ میں چوپی دا منہ چنگی طرح کٹیا۔ مڑ ایویں کر۔ ہاں۔ میرے نال چل۔ ہن اوہدا میں منہ کٹ تے آیا۔ اوہ نہ ہووے اوہ سمانی نوں چھڈدا ہووے، میرے بکھے پا جاوے۔ تساں لگے جاؤ تے مارنا کٹنا نہیں، آودی بھین نوں لے آؤ۔ کیوں اوہ کٹی کٹی تے آہندا پیا، اندروں کہاڑی چا تے میریاں لتاں وڈھنا۔ ہو سکدا لتاں باہر چھڈیو۔ کیوں ہے؟ ہاں جی، ہاں جی۔ میرا بھرا چاچا ایہو جیہا ہے ہی نہیں ہے۔ توں لُتی نہ لا۔ او میں اگر ایہہ گل ہیگی اے نا جگیا، تے میں اپنے بھرا نوں آپ پچھاں گی، اوہنے کی اوہدیاں لتاں وڈھنیاں نیں؟ جے اوہ غلط ہویا تے میں آپ ہتھیں لتاں وڈھاں گی اوہدے۔ بھرجائی، جتھے چار بھانڈے ہون نا، اوتھے کھڑکدے نیں۔ میاں بیوی نیں، چھوٹیاں موٹیاں لڑائیاں گھر چ ہوندیاں رہندیاں نیں۔ تے نہ انج کرو۔ آ سن، او پتہ ای کی اے، او تیری بھین نوں حلال کیتی رکھے، اے پرے جا تے جج بن تے بہہ تے پچھسی، تے بھرا نوں ہلا شیری دیسی، میں سکھی آں، توں ایہدیاں لتاں وڈھا جا چلیے۔ آپاں نوں کی، تساں جانو تہاڈا کم۔ آ جا ساری۔ اوئے بھراوا، ہن زبان نہ کھولیں۔ چل، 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 چل۔ بھائی جان، کی گل اے تینوں؟ باجی چپ کر جا۔ آ میری گل سن لے۔ او توں میری بھین تے ظلم کر رہیا ایں، تے میرے برداشت توں ایہہ گل باہر اے۔ وے تینوں ایہہ گل کنے کیتی کہ ایہہ میرے تے ظلم کر رہیا اے؟ ایہہ میرا خاوند ہیگا اے۔ باجی بس، او تینوں ہیاں کڈھ کے مارے۔ او میں برداشت کر کے گھر بہواں، او میری غیرت گوارا نہیں کردی۔ وے کس ٹائم مینوں ہیاں کڈھ کے ماریا ہیگا؟ لڑائی تاں جیہڑی اے دوواں میاں بیوی چ ہوندی ای رہندی اے۔ تینوں نہیں ماریا؟ نہیں ماریا مینوں۔ نہیں، میں تیری بھین نوں نہیں ماریا، لیکن توں میری بھین نوں ماریا۔ اوئے ہن سر توں پانی لنگھ گیا۔ مینوں ڈکی نہ بھینا، سائیڈ تے ہو۔ میں پسٹل چک کے ایہنوں فائر ماراں گا۔ اوئے چپ کر۔ میری تے گل سن، مینوں سدیا ای۔ میں تہاڈی فیصلے کرا کرا کے مر گیا تے ہن تسی میری سندے نہیں پئے۔ او چوہدری صاحب، سلام ہووے۔ بس میں نا، بس تہانوں پتہ تے ہیگا نا کی ایتھے سیاپا پیا۔ باجی توں چپ کر۔ چپ کر، میں تینوں کہنی پئی آں۔ او چاچا، توں فیصلے کر کے جانا ایں، کوئی عمل نہیں کر رہیا۔ او مینوں ایہہ دسو، تہاڈے گھر روز روز لڑائی پئی رہندی اے، لڑائی دی جڑ کی اے؟ جڑ دسو۔ چوہدری صاحب، تہانوں میں دسنا۔ ہاں۔ اسی بالکل ہنسی خوشی وسدے پئے گھر۔ ٹھیک اے۔ محبت نال۔ ہاں۔ ننا آیا گنجا۔ اچھا۔ اوہنے آکھیا بھئی جگا تیری بھین نوں بڑا ماردا پیا، اوہدے تے ظلم کر رہیا اے۔ ٹھیک اے۔ میرے برداشت چ گل نہیں آئی، میرا خون کھولیا تے میں ایہنوں دو چار چاٹاں مار دتیاں نیں۔ بس چپ کر۔ او تینوں کہاں دسیا اے؟ او چاچا، مینوں وی ننے نے دسیا اے۔ او کہہ رہیا کہ تیری بھین تے ظلم کردا پیا اے۔ اینڈ تے او کہاڑی چا کے تیری بھین دیاں لتاں وڈھو اے۔ سارے فساد دی جڑ ای ننا اے، تسی ننے نوں پھڑو۔ وے میرا پتر جگا، تسی جو آپس وچ کتیا کتیا ہوندے پئے او، تسی جیہڑا شیطان اے، اوہنوں پھڑ کے لتر مارو کھاں۔ لے، اصل گل دا ہن پتہ لگا نا۔ گل سنو میری، جدوں کوئی چوئی لاون والا آوے، او تہانوں کوئی چاویں پٹے، اوہدے منہ دے اُتے مارو کھاں شیطان دے۔ تے کیوں تہاڈے گھر اجڑن؟ ایس گلوں تہاڈے گھر اجڑدے نیں۔ ایہہ معاشرے دے وچ جنے گھر اجڑدے نیں، ادلا بدلا جدوں چوئیاں والا لاون آوندا اے، اودوں تسی اوہدے آکھے نہ لگو، تہاڈے گھر بچن گے۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔